ہر چمن چمن ہر کلی کلی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا ہم سفر ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر جیڑا نبی نال پھر گیا گلی گلی جیڑا نبی نال پھر گیا گلی گلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا جدا نا سن کمبدا کفر سی سارا ایک میرے نبی دا یار پیارا جدا نا سن کمبدا کفر سی سارا عمر بہادر شیر خدا جنوں اور میں صدقے جاواں ایک میرے نبی دا دے پیچھے آن والے نال نیکی دے رضی اللہ عنہم ورضوا عنہم اللہ راضی نے اونا دے اور او راضی نے اپنے اللہ دے وعد لهم جنات تجری تحتها الانہار اور تیار نے اونا واسطے ایسے باغ جنہ دے نیچے نہراں چل دیا میں خالدین فیہا ابدا ہمیشہ ہمیشہ ہوتے ہی رہیں گے ذالک الفوز العظیم انہاں دی بہت بڑی کامیابی ہے واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا گزار بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی پہ جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 11واں سپارہ سپارے دا رکوع دوسرا سورت دا نام سورہ توبہ سورت دا رکوع 13واں جنہ عظیم لوگاں دے نال اللہ نے بہشت برین دا وعدہ فرمایا اور جنہاں نو دنیا دے اندر چلدا پھردا جنتی کیا جا سکتا ہے
اور بالفاظ دیگر کہ جنہ دی دنیا دی زندگی اندر ہی آمنہ دلال علیہ السلام نے انہاں دیاں جیباں دے اندر اللہ دے جنت دے ٹکٹ پا دیتے ہیں. انہاں لوگاں نو اصحاب رسول کہا جاندا ہے صلی اللہ علیہ وسلم. اور انہاں لوگاں نو اعزاز ملے اور انہاں لوگاں نو جنہ کم و بیش 1,40,000 صحابہ دی جماعت ہے کہ جنہاں نو اللہ نے ایک تمغہ اعزاز عطا فرمایا. پھر انہاں چو مختلف درجات نے جس طرح سارے انسان ایک جیسے نہیں، اللہ نے انبیاء علیہ السلام نو تمام انساناں تو افضل بنایا. انبیاء دے اندر درجہ بندی موجود ہے اور تلک الرسل فضلنا بعضهم علی بعض دے تحت مختلف انبیاء نو مختلف تے درجات تے شان عطا فرمائے. اور سارے انبیاء چو آمنہ دلال علیہ السلام نو عزت تے عظمت تے وقار دے نال ہم کنار فرمایا. اور سارے انبیاء دے ساتھیاں چو پیغمبر زمان علیہ السلام دے ساتھیاں نو سب نالوں زیادہ شان تے مقام عطا فرمایا. اور پھر انہاں ساتھیاں چو بھی درجہ بندی ہے. 1400 بیعت رضوان والے اور انہاں 1400 چو بھی 313 بدر دے اندر حاضری دین والے اور انہاں 313 دے وچوں بھی عشرہ مبشرہ کہ جنہاں نو پیغمبر نے جنت دیاں بشارتاں دتیاں نے اور عشرہ مبشرہ چو بھی پھر خاص ایک جماعت جنہاں نو خلفائے راشدین کہا جاندا ہے. اور پھر انہاں خلفاء کے اندر بھی درجہ بندی موجود ہے. جناب صدیق اکبر نے رضی اللہ تعالی عنہ اور بعد دے اندر فاروق اعظم نے اور انہاں دے بعد سیدنا جناب عثمان رضی اللہ تعالی عنہ نے اور پھر ایک چواں چو جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ رضی اللہ تعالی عنہ دا شرف تے مقام ہے. میرے بھائیوں میرے برادر جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ میں گزشتہ خطبہ جمعہ دے اندر جو وعدہ کیتا کہ میں کوشش کراں گا آج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دے فضائل انہاں دے مناقب انہاں دے محاسن اور انہاں دی عظمت دا تذکرہ میں تواڈے گوش گزار کراں. آئیے ذرا غور فرمانا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدو اعلان نبوت فرمایا کہ پیارے پیغمبر علیہ السلام نے پہلے دن اپنی دعوت نو عام جس دن اوپن کیتا ہے نا
آقا نے سارا نو بلایا تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی دعوت دی اج ابتدا فرما دیتی ہے کہ آقا فرماندے نے اے میرے اہداف نے تے کون ہے جیڑا اینا تے میرے نہ تعاون کرے گا تے میری تصدیق کرے گا؟ اللہ اللہ حضرت علی المرتضیٰ دی عمر جیڑی ہے اجے کوئی بڑی زیادہ عمر نہیں، بڑی زیادہ ہوئے گی تے 12 سال ہوئے گی، یعنی 9 تو لے کے 11-12 سال دی عمر، زیادہ تو زیادہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دیے، اور اے 10-11 سال دی عمر بچیاں دی عمر ہی کئی جاندی ہے۔ اور اگر اے کیا جائے کہ جوانہ جو میرے پیغمبر دا سب تو پہلا ساتھ جناب صدیق اکبر نے دیتا رضی اللہ تعالی عنہ، عورتاں تو سب نالوں پہلا میرے مصطفیٰ دا ساتھ سیدہ خدیجہ نے دیتا رضی اللہ تعالی عنہا، اور غلاماں تو سب نالوں پہلا میرے پیغمبر دا ساتھ زید بن حارثہ نے دیتا، اور بچیاں تو سب تو پہلا نمبر جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دا منصب تے مرتبہ کہ آپ نے سب تو پہلا چھوٹی عمر دے لوگاں چو میرے پاک پیغمبر علیہ السلام دا تعاون کیتا، آپ دا ساتھ دیتا۔ میرے آقا فرماتے نے کیڑا بندہ جیڑا میرے نال تعاون کرے گا، اور کوئی نہیں اٹھے آتے جناب علی اٹھ گئے نے سونیا میں حاضر رضی اللہ تعالی۔ میرے آقا نے پھر دوسری بارہ تے علی اٹھے نے، پھر تیسری بارہ فرمایا تے جناب علی اٹھے نے رضی اللہ تعالی عنہ۔ ہن اے وہ لوگ نے حضرت علی خود فرماندے نے کہ ایک دن اللہ دے پاک نبی نے نبوت دا اعلان فرمایا تے دوجے دن میں مصطفیٰ علیہ السلام تے ایمان لے آیا، سبحان اللہ سبحان۔ اور بعد میں کہا کہ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے علی انج کرنا میرے تے ایمان لے آ، میں اللہ دا رسول ہاں، میں رب دا نبی ہاں، تے میں اللہ دی توحید دی طرف بلانا وا، اللہ دی وحدانیت دا پیغام لے کے آیا۔ تے حضرت علی عرض کردے نے سونیا میں کل نو تانوں دساں گا اپنے ابو کولوں پوچھ کے، تے ابو کولوں پوچھن دا مقصد کی سی کہ شاید میرے باپ ابو طالب نو بھی اللہ محمد دی تابعداری نصیب فرما دے وے، سبحان اللہ۔ اور کل پھر اگلے دن جناب علی المرتضیٰ نے میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات تے ایمان لے آندا، ایسا ایمان لے آندا اج بچپن وچ نبی دی تابعداری واسطے پیغمبر دے ہاتھ تے ہاتھ رکھیا تے پھر ساری زندگی میرے پیغمبر دی تابعداری وچ ہی گزار دیتی ہے، سبحان اللہ۔ ان عظیم لوگاں دے بارے اللہ دا قرآن آندا والسابقون الاولون، سب تو پہلا آن والے اسلام دے اندر اسلام دی دعوت نو قبول کرنے والے، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ پہلے میرے
پیغمبر دے نال ایمان لے آن والے، آمنہ دے لال دیاں صحبتاں اختیار کرن والے، اور میرے پاک پیغمبر علیہ السلام دے جوڑے سیدھے کرن والے۔ اور حضرت علی نو یہ بھی اعزاز ملیا کہ حضرت مصطفیٰ علیہ السلام نے اجے اعلان نبوت نہیں فرمایا، آپ چونکہ سردار ابو طالب دی کفالت دے اندر سن، جدو پہلا سیدہ آمنہ جب تک زندہ رہی ہیں، میرے پاک پیغمبر علیہ السلام اپنی ماں جی آمنہ دے گھر ٹھہرے رہا، اور ماں جی آمنہ دنیا تو چلیاں گئی ہیں، تے سردار عبد المطلب چونکہ میرے پیغمبر دے دادا محترم نے، سردار عبد المطلب نے اپنی کفالت دے اندر لے آئے، تے ہن اج لگدا کہ عبد المطلب دیاں ساواں بھی زیادہ دیر وفا نہیں کر سکن گیاں، زندگی زیادہ وفا نہیں کر سکے گی، تے عبد المطلب نے اپنے سارے بیٹیاں نو بلایا، عباس نو بلا لے آئے، اپنے بیٹے عقیل نو بلا لیا، اپنے بیٹے ابو طالب نو بلا لیا، سارے بیٹیاں نو بلا کے نا جناب حمزہ نو بھی بلا لے آئے، یہ سارے بیٹیاں نو بلا کے عبد المطلب کہنے لگے، جان دے ہو نا اے میرا محمد یتیم پوتا ہے علیہ السلام، جان دے ہو نا اجے پیدا بھی نہیں سی ہویا، تے ایدا ابو تے تواڈا بھائی عبداللہ دنیا تو چلا گیا، اجے تھوڑی عمر دا سی، ایدی امی آمنہ بھی دنیا تو چلی گئے، پھر میں اپنی کفالت دے اندر لیا، جان دے ہو نا مینوں اپنے پتراں نالوں عزیز محمد پیار آئے، تے میرے او بیٹے ہو میں شاید ہن زندہ زیادہ دیر تک نہ رہ سکا، شاید زندگی وفا نہ کر سکے، تے میں چاہنا میں اپنی زندگی دے اندر اپنے اکھاں نال ویکھاں میرے بیٹیاں چوں کیڑا بیٹا جیڑا میرے محمد دی کفالت کرے گا، کتے ایسا نہ ہوئے میں دنیا تو چلا جاواں تے میرا یتیم در در دے تکے جو گھر رہ جائے۔ اللہ اللہ جناب ابو طالب دے علاوہ اور بھی نبی دے چچے جڑے میں حمزہ نے بھی پیشکش کیتی ہے، ابا جی مینوں اجازت دے دے، اور عبد المطلب کہنے لگے حمزہ تو شکاری آدمی ہے، کئی کئی دن دور نکل جانا ہے، تے کتے ایسا نہ ہوئے میرا پیارا تینوں تلاش کر دائی رہ جائے۔ خیر قصہ مختصر، ابو طالب نے میرے پاک پیغمبر نو کفالت دے اندر لیا، تے پھر پترا نالوں بڑھ کے پیار میرے مصطفیٰ نو عطا کیتا ہے۔ مرضیاں تے میرے مولا دیا نے نا ابو طالب گھریلو طور تے معاشی طور تے پریشان سے، اور زیادہ اولاد زیادہ سی لیکن ذرائع آمدنی بڑے تھوڑے سے، تے حضور علیہ السلام نے اپنی شادی دے بعد نکاح دے بعد فرمان لگے چچا اگر مینوں اجازت دیو تے اے جیڑا علی ہے بیٹا تہاڈا تے بھائی میرا چچا زاد میں اینوں اپنے گھر رکھ لاں تاکہ تہاڈا بوجھ بھی ہلکا ہو جائے تے اے دی کفالت میں کر دیاں گا۔ اجازت چاچے کولوں مل گئی، اور دوسرے لفظاں دے اندر انج کہہ لو اور بچپن تو لے کے علی دی تربیت کیتی ہے تے محمد مصطفیٰ نے کیتی ہے صلی اللہ علیہ وسلم، او تربیت دا اثر ہی ہے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام دے اے چچا زاد بھائی رشتہ کوئی ایک رشتہ تے نہیں نا، قلبی رشتہ خونی رشتہ اے وے کہ جناب علی المرتضی میرے پیغمبر دے چچا زاد بھائی بھی
لگتے ہیں تے پھر سب نالوں مضبوط رشتہ روحانی رشتہ ہے کہ میرے پاک پیغمبر اللہ دے نبی نے تے علی نبی دا صحابی ہے. اے رشتہ اصل دے اندر خونی رشتے انہاں دی حیثیت تے اہمیت اپنی جگہ برقرار ہے, لیکن اصل رشتہ کاموں کی والیا او تے دین دا رشتہ ہوندا, او تے توحید تے رسالت دا رشتہ ہوندا. جناب علی المرتضی دونوں رشتے میرے پاک پیغمبر علیہ السلام نہ ملتے ہیں, اور مرضیاں میرے مولا بھی ہیں. میرے پاک پیغمبر علیہ السلام بھی چچی محترم ہے, یعنی فاطمہ بنت اسد. اور کون فاطمہ جو جناب علی المرتضی دی امی جان فاطمہ نے. حضرت علی دے باپ دا نام ابو طالب ہے تے امی دا نام فاطمہ بنت اسد. اور کون فاطمہ جدن دنیا تو رخصت فرما گئی وفات پا جاندیاں نے, میرے پاک پیغمبر علیہ السلام تک خبراں پہنچیاں. اللہ دے نبی تشریف لے آئے, اور میں آج ایک سیرت دا مطالعہ کر رہا سا. میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے تے انج فاطمہ بنت اسد یعنی اپنی چاچی دے سرانے نبی کھلو جاندے نے. میرے پاک پیغمبر علیہ السلام برائی آواز وچ فرماندے نے, امی میری امی تو بعد تو مینوں امی والا پیار دیتا. میری امی دنیا تو چلی گئی تو مینوں ماواں نالوں بڑھ کے محبتاں نچھاور کیتیاں. مینوں کپڑیاں دی لوڑ پیندی, آپ اپنے کپڑیاں دا خیال چھڈ کے تو مینوں کپڑے بنا کے دیا کر دے. اپنے منہ دے لقمے کڈ کے محمد دے منہ وچ پایا کر دی. امی میرے پاک پیغمبر سرانے کھڑے نے. آپ پیغمبر علیہ السلام جدو تشریف لے جا رہے ہیں, میرے نبی نے جاندیاں اپنا کرتا مبارک اتار کے بھیجیا. آپ فرماندے نے اے کرتا میری امی دا کفن بنا دیا دے. سبحان اللہ سبحان اللہ. فاطمہ تیری قسمت تے تیرے مقدر دے کیا کہنے کہ تیرا کفن محمد مصطفیٰ نے اپنی قمیض مبارک نو بنا دیتا ہے. ابتدائی اسلام دے اندر ہی اے فاطمہ بنت اسد حضرت علی دی والدہ محترمہ اسلام لے آ چکیاں سر, مسلمان ہو چکیاں سر. میرے پاک پیغمبر علیہ السلام پھر قبرستان تشریف لے جاندے میں ویکھیا قبر کھودی جا رہی ہے, اور قبر دا اے حصہ کھود کے نا ساڈے جیڑا ادھر دا رواج ہے او اے وے کہ او دے وچوں درمیان تو پھر شک بنائی جاندی ہے, اور مردے نو دفن کر کے اوتے پھٹے پائے جاندے نے یا جیڑی بھی اودی صورت ہوندی ہے. عرب دا رواج اے سی, بلکہ نبی صلی اللہ علیہ وسلم لاحد نو زیادہ پسند فرماندے سن, اور عرب دے اندر لاحد ہی بنائی جاندی سی. یعنی قبر دا دانا نکال کے او دی نکر دے اندر اگے ایک گہرا گلا بنایا جاندا, اینا گہرا کہ جس دے اندر انسان لیٹ سکے بیٹھ سکے. میرے پاک پیغمبر علیہ السلام قبر دے اندر خود اترے تے اپنے ہتھاں نال قبر تیار فرماندے نے. پھر ایتھے ہی بس نہیں, میرے پاک پیغمبر علیہ السلام جدو قبر تیار ہو جاندی ہے اس قبر دے اندر میرے آقا علیہ السلام لیٹ جاندے نے تے عرض کردے نے عرشاں والے ربا میری امی نو معاف فرما دے, اللہ میری امی نو معاف فرما دے. میرے آقا قبر وچوں باہر تشریف لے آئے, انج نبی نے اپنی داڑھی مبارک اپنے ہاتھ نہ پکڑی ہوئی ہے تے رو رو کے میرے پاک پیغمبر علیہ السلام دی داڑھی تر ہو رہی ہے, ہاتھ وچ داڑھی پھڑی ہے تے میرے پاک پیغمبر دے رخساریاں تے آنسواں دیاں لڑیاں بہ رہیاں نے. اللہ اللہ او علی المرتضی دی ماں جی جناب فاطمہ بنت اسد نے رضی اللہ تعالی
ان اللہ جتھے تیرے پیغمبر دے صحابی تے صحابیات لیٹے نے اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمت نازل فرمانا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے ایمان لے آن والے بچیاں تو سب تو پہلے جناب علی المرتضیٰ نے اور پھر قدم قدم تے میرے پیغمبر دا ساتھ دین والے علی قدم قدم تے میرے پیغمبر دے نال قدم ملا کے دشمن دے سامنے جان والے علی قدم قدم تے میرے پیغمبر دے دکھ درد دے ساتھی جناب علی المرتضیٰ. پھر وہ بھی وقت آیا جدو اسلام دے ویریاں نے دشمنان اسلام نے پیغمبر دے صحابہ نو مکہ چھڈن تے مجبور کر دیتا ہے. اور میرے آقا علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہویا. اللہ فرماندے نے وَإِذْ يَمْكُرُ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ سونیا حالات سازگار نے دشمنان نے تواڈے قتل دے منصوبے بنا لینے. ہن مکہ چھڈ کے مدینہ طیبہ دیاں تیاریاں فرما لا تے میرے آقا علیہ السلام نے سب تو پہلا جناب علی نو بلایا رضی اللہ تعالی جی اللہ دے نبی دی آڈر کی ہے. میرے آقا فرما دے نے علی آل مکے والے دیاں امانتاں نے مکے والے نے امانتاں محمد دے کول رکھیا نے. اور مسلمانوں ایمان دے دعوے داروں اور قدم قدم دے بددیانتی دا انتخاب کرنے والوں اور ساڈی بدبختی تے بد نصیبی دا عالم ہے کہ دنیا دے اندر جس نام دے نال مسلماناں نو یاد کیتا جاندا بددیانت تے خائن اگر گردانیا جا رہا تے مسلمان نو گردانیا جا رہا. حالا کلمہ اس نبی دا پڑھیا اور جیڑا اپنے دی نہیں اپنے دشمناں دیا امانتاں دی حفاظت کریا کرتا. انہوں نے میرے پاک پیغمبر دے قتل دے منصوبے بنائے ہیں. انہوں نے فکر لگی ہے کہ محمد نو مٹا دیتا جائے علیہ السلام. انہوں نے فکر لگی ہے انہاں دی جڑ کٹ دیتی جائے. انہوں نے فکر لگی ہے انہاں دا نام و نشان مٹا دیتا جائے نعوذ باللہ. مصطفیٰ نو فکر لگی ہے انہاں دیاں امانتاں انہاں تک کیویں پہنچائیاں جا سکدیاں نے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے علی پیاریا اے مکے والیاں دیاں امانتاں نے رات میرے بستر تے سو جا تے کل مکے والیاں دیاں امانتاں دے کے ساڈے پیچھے آ جائیں. مکے والیاں دیاں امانتاں دے کے ساڈے پیچھے آ جانا. صدقے جاواں بستر نبی دا اے تے لیٹے علی المرتضیٰ نے. بستر مصطفیٰ دا اے تے لیٹے علی المرتضیٰ نے. امانتا مکے والیاں دی مصطفیٰ دے کول نے. اس امین نے انہاں امانتاں نو علی دے حوالے کیتا ہے. فرمایا پیاریا انہاں امانتاں نو مکے والیاں دے سپرد کر کے آ جانا. اوے انہاں اوکھیاں کڑیاں دے اندر ہر بندہ وفادار ہر بندہ قدم قدم تے ساتھ دین والا کتھے نظر آوندا ہے. انتخاب پیغمبر نے کیتا دو انتخاب نے. ایک امانت مکے والے دی ہے ایک امانت عرش والے رب دی ہے. عرش والے نے اپنی امانت دی حفاظت واسطے انتخاب ابو بکر دا کیتا تے مکے والے دیاں امانتاں واسطے انتخاب علی المرتضیٰ
ادا کیتا ہے رضی اللہ تعالی عنہما۔ میرے بھائیو میرے برادر کون علی المرتضیٰ نے مکے و ہجرت کر کے پھر میرے پاک پیغمبر علیہ السلام دے کول مدینہ طیبہ تشریف لے جاندے نے تے انج اللہ دے نبی نے مسلماناں دے اندر ایک او نے جڑے مکے و سارا کچھ چھڈ کے تے مدینے چلے گئے نے، جان والے مہاجر نے اور جڑے مدینے دے رہن والے نے انہاں نوں انصار کہا جاندا، یعنی انہاں نے آن والیاں دی مدد کیتی ہے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے مواخات قائم فرما دیتی ہے، بھائی چارہ قائم کر دیتا، فلاں فلاں دا پائی ہے، فلاں فلاں دا پائی ہے۔ تے میرے آقا علیہ السلام دیا نظرہ پئیاں جناب علی دیا اکھاں چوں آنسو بہ رہے نے۔ میرے آقا فرماتے نے علی خیر تے ہے وے میں کیوں رو رہے ہو؟ عرض کر دینے سونے سارے نو پائی پائی بنا دیتا، کوئی کسے دا پائیے کوئی کسے دا پائیے، آقا میں کلا ہی ہیں۔ میرے آقا نے تبسم فرمایا، آپ فرما دینے علی پریشانی کا دیے محمد تیرا دنیا تے بھی پائیے تے قیامت نو بھی پائیے۔ کون علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ جنہ دے بارے میرے آقا علیہ السلام نے آپ جنتیاں بشارتاں سنائیاں، آپ فرماندے میں ابو بکر فی الجنہ، سبحان اللہ، ابو بکر بھی جنتی ہے، پیارا عمر بھی جنتی ہے، میرا عثمان بھی جنتی ہے، تے علی المرتضیٰ بھی جنتی ہے۔ میرے نبی دے چارے یار جنتی، میرے نبی دے عشرہ مبشرہ صحابہ جنتی نے، اور جنہ بھی جیب جنت دا ٹکٹ آمینہ دا لال خود پا دے وے، میرا ایمان ہے وے کہ کائنات دی ہر زبان غلط ہو سکتی ہے، مولوی دی زبان، مفتی دی زبان اور کتے خطیب دی زبان، رب کبریات دی قسم اٹھا کے کہنا کائنات دی ہر زبان غلط ہو سکتی ہے، اگر نہیں غلط ہو سکتی تے آمینہ دے لال دی نہیں ہو سکتی۔ سبحان اللہ، جس نبی نے اپنی زبان تو ابو بکر نو جنتی آکھیا، عثمان و حیدر تے فاروق نو جنتی آکھیا، میرا ایمان ہے انہاں دے جنتی ہون وچ شک بولو شک کوئی نہیں، اور بڑی عقیدت تے محبت دا اظہار ساڈا تے ویسے ہی ایمان ہے وے، اے تے بات دیاں گلاں نے، حضرت علی نو ابو بکر دا، پیارے عمر دا، حضرت عثمان دا مخالف تے دشمن بنا کے پیش کیتا گیا، ورنہ او تے سارے بھائی بھائی نے، سبحان اللہ، سارے ہی بھائی بھائی، اشداء علی الکفار اور رحماء بینہم دی تصویر نے تے میرے مصطفیٰ دے صحابہ، اور اپنی عقیدت دا اظہار کرنے والا کردم، ہر چمن چمن ہر کلی کلی، ہر چمن چمن ہر کلی کلی، صدیق عمر عثمان علی، ہر چمن چمن ہر کلی کلی، صدیق عمر عثمان علی، ایک میرے نبی دا ہم سفر، سبحان اللہ، ایک میرے نبی دا ہم سفر، سونا عائشہ دا بابا ابو بکر، ایک میرے نبی دا ہم سفر، سونا عائشہ دا بابا ابو بکر، جیڑا نبی نال پھر گیا گلی گلی، جیڑا نبی نال پھر گیا گلی گلی،
صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا جدا نا سن کمبدا کفر سی سارا ایک میرے نبی دا یار پیارا جدا نا سن کمبدا کفر سی سارا عمر بہادر شیر خدا جنوں اور میں سب کے جاواں ایک میرے نبی دا نسب العین عثمان پیارا ذوالنورین ایک میرے نبی دا نسب العین ایک شرم و حیا دا نسب العین عثمان پیارا ذوالنورین بیعت کی جس دی حضرت علی صدیق عمر عثمان علی سبحان اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور انہاں دے بارے تے میں انا قرآن کہہ رہا والسابقون الاولون والسابقون الاولون من المہاجرین والانصار اور اے نبی دے او پروانے نے ایک علی بہادر شیر خدا ایک علی بہادر شیر خدا جنوں لقب ہے ملیا اسد اللہ جنوں لقب ہے ملیا اسد اللہ علی رب دا ولی نال شیر جلی صدیق عمر عثمان علی اور کون پیارے علی شر مرتضی نے رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر مدینہ طیبہ تشریف لے آ چکے نے اور سونیا میں تہاڈی عظمت تو صدقے جاواں قربان جاواں اور ہے تے یثرب سی اور میں تے کہا کرنا اس یثرب دے علاقے نو شان ملی ہے تے میرے محبوب دے قدماں دی وجہ تو ملی ہے تے یثرب مدینہ تے تد بنیا کہ اتھے قدم میرے مصطفیٰ نے لگائے نے صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے اور آپ دی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا حدیث پاک دی الفاظ ذرا نوٹ کر دے جانا اے نسائی شریف دے اندر بھی روایت موجود ہے آمینہ دے لال علیہ السلام دے صحابی حضرت بریدہ روایت دے راوی نے وَأَنْ بُرَيْدَةَ رضی اللہ عنہ قال خطب ابو بکر و عمر فاطمہ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہا صغیرۃ ثم خطبها علی فزوجها منہ رواہ النسائی میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ فاطمہ جوانی دیاں منزلہ چ قدم رکھے آنے حدیث پاک دے الفاظ نے خطبہ ابو بکر ایک الفاظ نے خطبہ کرنا خطبہ دا معنی ہے کسے وال نکاح واسطے پیغام بھیجنا اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ایک یہ بھی ہاتھ مقرر فرمائی ہے کہ کوئی بندہ کسے وال اپنے بیٹے دا اپنے کسے عزیز دا کسے رشتہ دار دا کسے وال پیغام نکاح بھیج دا گل دوواں گھراں دی آپس چلدی ہے پئی تے تیجا گھر سمجھے یہ گھر بڑا چنگا بیٹی والوں یا بیٹے والوں گھر بڑا چنگا لہذا یہ بجائے میرے بیٹے دا اتنے نکاح ہو جائے یہ بجائے میری بیٹی دا اتنے نکاح ہو جائے میرے آقا نے فرمایا
ایک مسلمان جتھے خطبہ کرے یعنی جنہ دی آپس نکاح دی گل بات چل رہی ہوئے جب تک انہاں دی گل نہ مکے کسے تیسرے بندے نو وچ مداخلت نہیں کرنی چاہیے. یہ شریعت کا مسئلہ. حضرت ابو بکر نے پیغام نکاح بھیجا مصطفیٰ علیہ السلام وال حضرت فاطمہ واسطے اور حضرت عمر نے بھی ارادہ کی تھی رشتہ اور زیادہ کلوز ہو جائے اور زیادہ مضبوط ہو جائے. ایک روایت سے حضور علیہ السلام نے فرمایا فاطمہ اجے عمر تھوڑی ہے. ایک روایت کے اندر ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام خاموش ہو گیا. اگلی گل ایک اور سنو میرے پاک پیغمبر علیہ السلام نے جن نکاح بیٹیاں دے کیتے نے یا اپنے کیتے نے اپنی مرضی نال نہیں میرا ایمان عرش والے دی مرضی نہ ہوئے نے. پھر جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے پیغام نکاح میرے مصطفیٰ وال بھیجے آئے سیدہ فاطمہ واسطے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے علی دے پیغام نو قبول فرما لے آئے تے پھر سیدہ فاطمہ دا نکاح میرے پیغمبر نے علی المرتضی نہ کر دیتا ہے. اور جدو میرے پاک پیغمبر علیہ السلام اپنی لخت جگر اپنی نور نظر اپنی پیاری بیٹی فاطمہ نو جناب علی دے گھر بھیج رہے ہیں میرے نبی نے بیٹی دے سر تے دستے محبت رکھیا. آپ فرماندے نے فاطمہ میں تیرے واسطے ایسے شوہر دا انتخاب کیتا جو میرے خاندان وچوں سب نالوں اعلیٰ تے بہتر ہے. اور بیٹی فاطمہ علی مالی طور تے غریب ہے انہوں بہتے سوال نہ کرے کری. واہ سونے تہاڈی عظمت تو صدقے جاواں. اور بیٹیاں والے اور بیٹیاں بسان دے ول محمد مصطفیٰ دس رہے صلی اللہ علیہ وسلم پتر میری بیٹی علی کو بہتے سوال نہ کرے کریں. اور او علی المرتضی پھر اپنے ہاتھوں دی کمائی محنت دی کمائی کر کے ساری زندگی اپنا تے اپنے بچیاں دا پیٹ پالن والے علی نے. اور عجیب کیفیت ایک دن جناب علی المرتضی کچھ محنت فرما کے گھر دے اندر دانے لے آئے. انہاں دانیاں نو بی بی پہنا سیانی ماں نے سیانی بیوی نے سیانی بیٹی نے یعنی محبوب علیہ السلام دی پیاری لخت جگر علی دی بیوی تے حسنین دی اما جان نے انہاں دانیاں نو کچھ حصے تقسیم فرمایا. تھوڑا جا حصہ بنایا کھانا تیار ہویا. اجے کھانا کھان لگے نے دروازے تے دستک ہوئی ہے. کوئی دروازے تے غریب آیا اپنا کھانا اٹھا کے انہوں دے دیتا ہے. پھر دوسرا حصہ پکایا اجے کھان لگے نے تے ایک اور دروازے تے آیا اے اٹھا کے وہ دے سپرد کر دیتا. پھر تیسرا حصہ پکایا اجے کھان لگے نے تے دروازے تے قیدی آیا اے اٹھایا تے او دی چولی چ پا دیتا ہے. اللہ ذوالجلال دی قسم عرش والے نے اعلان فرما دیتا فرمایا بَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ. قرآن تیری عظمت تو صدقے جاواں. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. جڑے اپنا مال غریباں مسکیناں قیدیاں نو تقسیم کر دیندے نے تے او دے اندر شہرت مقصود نہیں ہوندی بلکہ او دے اندر ذہن کی ہے انما نطعمکم لوجہ اللہ. انما
نطعمکم لوجہ اللہ، صرف عرش والے رب دی رضامندی مقصود ہے۔ تے مولانا فرما دے نے شام مرداں یہوداں دے کر، شام مرداں یہوداں دے کر، تے کرن گیا مزدوری، شام مرداں یہوداں دے کر، کرن گیا مزدوری، اس سے اچا کون کرانا جو کرسی مغروری، تے کر کے کار جوان دے دانے، کر کے کار جوان دے دانے، شاہ علی کر لیا جو کر بچ تفسیر محمد حافظ ذکر لیا، کون جناب علی شر مرتضی، میرے پاک پیغمبر علیہ السلام دے داماد علی شر مرتضی، کہ میرے نبی نے اپنے دل دا ٹکڑا علی دے نکاح دے چھڑی ہے۔ اور جناب علی دی کنیت ابو تراب ہے، اور ایسی پیاری لگی، ایسی پیاری لگی۔ ایک دن میرے آقا نے گھر تشریف لے آئے بیٹی دے، تے دیکھیا سیدہ پریشان پریشان نے، آپ فرماندے نے فاطمہ بیٹا خیر تے ہے وینا، عرض کر دیا نے ابو جی علی میرے نہ غصے ہو کے تے کتے ناراض ہو کے باہر چلے گئے میں۔ اللہ اللہ، حضور علیہ السلام ایک چاندے اور کدی تیاں بھی ماپیاں کو پاریاں ہوئی نے، میرے آقا چاندے تے بیٹی نو نال لے کے ٹر جاندے، تیے ساڈے گھر کو تیرے لی دانے مکے میں، آ ساڈے نال چل، میرے گھر چل۔ تو علی نہیں چج نہ بولدا تے پھر کی ہویا، میں جو چاہتا جاگدا ہے وہاں، نا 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 نا، میرے آقا نے بیٹی دے سر تے دستے محبت رکھیا، آپ فرماندے نے فاطمہ پریشان نہ ہو، میں علی دا پتہ کر کے لے آؤں، نہ پریشان ہو، میں علی دا پتہ کر کے لے آؤں۔ میرے آقا علیہ السلام تشریف لا گیا، نبی سیدھا مسجد نبوی چلے گئے، سبحان، سیدھا مسجد نبوی تشریف لا گیا، جا کے نبی نے ویکھیا مسجد نبوی دے کچے فرش تے علی لیٹے نے، میرے آقا نے جا کے نہ اٹھایا تے آپ فرماندے نے قم یا ابا تراب، قم یا ابا تراب، اٹھو مٹی دیا پیوا، کپڑے جو مٹی نہ لپڑے دے، آپ فرماندے نے قم یا ابا تراب، اٹھو مٹی دیا پیوا، علی اکھے لیٹ رہا، علی المرتضی اٹھے میں، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اج نالے علی دے کپڑے چاڑ دے جاندے نے، تے پتہ دینا جوائیاں تے پتراں تے والا فرق ہی کادا ہوندا ہے، نالے میرے نبی دا ایک رشتہ تے نہیں نا، علی المرتضی میرے نبی دے چچا زاد پائی بھی نے، نبی دے صحابی بھی نے، تے نبی دے داماد بھی نے، میرے نبی نے چرکاں نہیں ماریاں، اج میرے محبوب علیہ السلام علی دے کپڑے چاڑ دے نے، آپ فرماندے نے علی کیوں ناراض ہو کے آ گئے ہیں، علی میرے پاک پیغمبر دے نال نال میرے مصطفیٰ دی پیاری بیٹی دے گھر نبی تے علی تشریف لے گئے، تھوڑی دیر بعد میرے آقا باہر تشریف لے آئے میں، تے ساتھی عرض کردہ سونے ہم جدو اندر تشریف لے گیا سو ادو پریشان
پریشان نظر آ رہے سو آقا ہن باہر تشریف لے آئے ہو تے چہرے تے خوشیاں نظر آ رہی نے آپ فرماندے نے تینوں نہیں پتا میں دنیا دے بہترین جوڑے دی صلح کروا کے آ رہے ہوں کون علی جل مرتضی نے رضی اللہ تعالی عنہ آمینہ دے لال علیہ السلام دے کول دوویں جی سیدہ فاطمہ تے جناب علی جل مرتضی دوویں گئے نے پہلا حضرت علی کلے ہی گئے نے کہ حضور نو جا کے عرض کرو سیدہ کہہ رہی نے کوئی خادم کوئی لونڈی کو غلام عطا فرما دیو تاکہ گھر دا نظام صحیح چل سکے میں کام کار کرنی تھک جانی حضرت علی گئے میں سیرت دی کتاب سے پڑھیا کول بہ بہ کے نہ تے کون جی واپس آ گیا خدا دی قسم علی دے ایڈا غیرت مند انسان ہے آج علی دا ملنگ کہلان والے اور دمادم مست کلندر دے دعوے کرن والے اور علی علی دے راگل اپنے والے اے ظالم روپیہ دو روپیے لوکاں کولوں منگدا پھردا اور تکے کھاندا پھردا مینوں کعبہ دے رب دی قسم ہے علی المرتضی تے او غیرت مند انسان ہے اور جیڑا ہاتھ دی کمائی کر کے کھانا اپنے واسطے عزت سمجھے علی دمڑی منگن واسطے تیار ہے اور اے ظالم کریا کر بستی اور گلی تکے کھاندا پھردا تے علی دا ملنگ کہلان والا اے روپیہ تے چوانی منگدا پھردا اور انج دے ملنگاں نو علی اپنی زندگی چ ویکھ لین تے اونج درے مار انج دے ملنگ جیڑا کو کھوٹا مال ہوندا علی دے کھاتے پا دیندے کھان علی المرتضی نے رضی اللہ تعالی عنہ میرے پاس پیغمبر علیہ السلام آپ دے جانثار تشریف لے گئے نے خیبر دا موقع اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے سارے قلعے فتح ہو گئے نے ایک قلعہ نہیں فتح ہو رہا گل کی ہے کل میں چنڈا اونوں دیاں گا جیڑا اللہ رسول نال محبت کردا تے اللہ رسول او دے نال محبت کردے نے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے کل میں جھنڈا اس بندے نو دیاں گا جدے نال اللہ رسول محبت کردے نے تے او اللہ رسول نال محبت کردا ہوئے گا صحابہ چوں ہاتھ ایک دا دل تے کردا ہوئے گا کہ او جھنڈا آقا مینوں پھڑان میرے واسطے اے عزت ہوئے میرے واسطے اے اعزاز ہوئے رات جیسی تیسی کر کے گزاری تے دن چڑھیا صحابہ دا جمگٹا تے میرے پاس پیغمبر علیہ السلام دیاں نظراں ویکھ رہیاں نے سجیوں لگ کے ایک پاسے چار چفیرے میرے محبوب تک رہے نے تے دیکھ کے جدوں تے آپ فرماندے نے اینا علی ابن ابی طالب علی نہیں نظر آ رہا ہے علی کتنے نے اینا علی ابن ابی طالب علی نظر نہیں آ رہا اور حدیث کے الفاظ کی نے فلما اصبح الناس غدوا علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم كلهم يرجون ان يؤتاه فقال اين علي بن ابي طالب فقالوا هو يا رسول اللہ یستقی عینیہ اللہ دے نبی دی علی دیا اکھاں دکھ دیاں نے علی دیا اکھاں ٹھیک نہیں اکھاں خراب نے اکھاں نو درد دے تکلیف ہے میرے آقا علیہ السلام فرماندے نے بلاؤ تے صحیح جناب علی المرتضی نو بلایا جاندا علی جی آقا خیر نہ کی ہویا آقا سونے اکھاں خراب ہو گئیاں نے اکھاں ٹھیک نہیں
میرے آقا نے اپنا لب کڈیا تے علی دیاں اکھاں تے لا دیتا. لب کڈیا او لب جیڑا ابو بکر دی اڈی تے لگا تے رب نے موزی دا زہر مکا دیتا ہے. او لب کھارے کھوچ پوے تے اللہ کھارے کھواں نو مٹھیاں فرما دے وے. او لب جابر دی ہانڈی چ پوے جابر دے آٹے چ پوے دو چوں بندیاں دا 1400 بندہ کھا جائے. او لب نبی نے کڈیا تے جناب علی المرتضیٰ دیاں اکھاں تے لگا دیتا. نبی نے لب لایا اللہ دی قسم انجے کہ جویں علی دیاں اکھاں کبھی خراب ہوئیاں ہی نہیں. نبی نے لب لایا انج لگدا جویں علی دیاں اکھاں کبھی خراب ہوئیاں ہی نہیں. سبحان اللہ. اور کون علی المرتضیٰ نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے علی پیاریا تیری مثال جناب عیسیٰ دی مثال ہے. تہاڈی آپس نہ مماثلت مطابقت سونیا کنج. میرے آقا فرماتے نے حضرت عیسیٰ دے بارے بھی دو لوگ دو قسم دے لوگ سن دو قسم دیاں جماعتاں سن. ایک او سن جنہاں نے عیسیٰ دی ماں تے بہتان بنا دیتا. ایک او سن جنہاں بدھایا اینا بدھا دیتا کہ انہاں عیسیٰ نو رب دا بیٹا بنا دیتا. دو جماعتاں افراط و تفریط. جنہاں نے بدھایا انہاں نے اینا بدھا دیتا کہ رب دا بیٹا بنایا اور جنہاں نے کٹایا اینا کٹایا کہ انہاں دی ماں مریم تے بہتان لگا دیتا. علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میری وجہ تو بھی دو قسم دے لوگ ہلاک ہون گے. ایک او جڑے محبت وچ آ کے تے مینوں بہت زیادہ بتا دین گے اور ایک نفرت وچ آ کے مخالفت وچ آ کے بہت زیادہ کٹا دین گے. ہن اے دوویں جماعتاں پائیاں جاندیاں نے. ایک او نے کہ جنہاں نے جناب علی المرتضیٰ تے کفر تک دا فتوی لایا انہاں نو خارجی کہا جاندا. خارجیاں نے حضرت علی تے کفر دا فتوی لایا اور انہاں دے قتل دے منصوبے بنائے نے. انہاں حضرت علی دا اینا شان کٹا دیتا کہ کفر دا فتوی لگا دیتا تے دوجا ٹبر ایسا انہاں شان اینا بدھایا کہ علی نو مشکل کشا بنا دیتا ہے. ایک درمیانی جماعت معتدل جماعت اہل سنت دی جماعت اہل حدیث دی جماعت اور جیڑے علی المرتضیٰ نو نہ رب بنا دے نے نہ انہاں تے نعوذ باللہ ثم نعوذ باللہ انہاں دی شان دے اندر کوئی فرق پاندے نے. اسی آنے صحابیت دے حوالے نال میرے پاک پیغمبر دے سارے صحابہ جنتی نے اور انہاں تو علی المرتضیٰ بھی نے رضی اللہ تعالی اور مسلک اہل حدیث ہے دعوت اہل حدیث ہے پیغام اہل حدیث ہے. میں علی المرتضیٰ نو شیر خدا مننا وا حضرت علی نو حیدر کرار مننا وا حضرت علی نو فاتح خیبر مننا وا حضرت علی نو اسد اللہ مننا اور میں شیر خدا مننا خدا نہیں مننا. شیر خدا مننے خدا نہیں مندے مشکل کشا نہیں مندے اس واسطے کہ مشکل کشا بھی اللہ تے حاجت روا بھی اللہ. میرے بھائیو میرے برادر اے جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی ذات گرامی ہے جنہ دے بارے میرا عقیدہ کہ جیڑا حضرت علی دی شان اندر ایک رائی دے دانے برابر بھی بے ادبی کردا گستاخی کردا اور پکا ننگا بے ایمان ہے اور او لائن زمانہ جڑا جناب علی دی شان گستاخی کردا اس واسطے کہ انہاں نو آمینہ دے لال نے جنت دا ٹکٹ عطا فرمایا اور جنتی ہون دیا بشارتاں دتیاں نے. اللہ کو دعا ہے اللہ مینوں تے تانوں قرآن و سنت نو صحیح معنی سمجھ کے اے دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرما.
صدق اللہ العلی العظیم وصدق رسول ہر چمن چمن ہر کلی کلی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا ہم سفر سبحان اللہ ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر جیڑا نبی نال پھر گیا گلی گلی جیڑا نبی نال پھر گیا گلی گلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا جدا نا سن کمبدا کفر سی سارا ایک میرے نبی دا یار پیارا جدا نا سن کمبدا کفر سی سارا عمر بہادر شیر خدا جنوں اور میں صدقے جاواں ایک میرے نبی دا